سب تو نے اعلیٰ رتبے مدنی کریم دے، سب تو نے اعلیٰ رتبے مدنی کریم دے، عرشاں فرشاں تے چرچے مدنی کریم دے، عرشاں فرشاں تے چرچے مدنی کریم دے، سب تو نے اعلیٰ رتبے مدنی کریم دے۔ آدم دی وچ پیشانی رکھیا اے رب نور محمدی، آدم دی وچ پیشانی رکھیا اے رب نور محمدی، تائیوں تے آدم نو ہوئے سجدے تعظیم دے، تائیوں تے آدم نو ہوئے سجدے تعظیم دے، عرشاں فرشاں تے چرچے در یتیم دے۔ رب نے جدو ونڈاں پائیاں اے محفلاں ساڈے حصے آئیاں، رب نے جدو ونڈاں پائیاں اے محفلاں ساڈے حصے آئیاں، لکھ واری میں صدقے جاواں رب دی تقسیم تے، عرشاں فرشاں تے چرچے مدنی